صدیق مڑ کے کہنے لگے میں واقعی بڑا سیانا. آپ نے فرمایا گھاٹے دا میں نہیں تو سودا کر لے آئے. امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے. فرمایا جاؤ ظالمہ ایڈا مہنگا ویلال ہزاراں دا بیچ دیتائی. فرمایا اج کدے روم تے فارس دی بادشاہی منگ دوں میں بلال دے قدمہ دوبار دینی سی. امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے. فرمایا ایڈا مہنگا بلال ایڈا سستا بیچ دیتائی. فرمایا اے میرے یار نو پسند آ گیا ہے اینو خریدنا واسطے اج کدے مینوں وکنا پیندا آپ وک جانا سی بلال خرید لینا. اج میں او دا ذکر چھیڑن لگا جڑا ظاہری طور تے سونا نہیں پر او دے دل وچ کملی والا ہے. غلام سننا تے وک دے وکاندے مکے دی منڈی وچ آئے. مکے دی منڈی دے اندر آئے نا خریدن والا چودری جدہ نام عبداللہ بن جدعان. سیرت نگار لکھ دینے کہ پورے مکے جو سب تو زیادہ جڑے چودری دے غلام سن او دا نام سی عبداللہ بن جدعان. مکے دی منڈی چ نکلے آتے غلام خریدن واسطے. ایک غلام نے پوچھا تیرا نام کی ہے؟ اکھیا بلال. کہنے لگا کدے غلامی کی تھی؟ کہنے لگا میں بھی غلام ہاں, میرا ابو بھی غلام, میرا دادا بھی غلام تے, میری ماں بھی باندھی, میں خاندانی غلام ہوں. خریدار نے پوچھا کدے کوئی کم بھی کیتا؟ آکھیا میرا آقا جیڑا کہے میں اوہی کم کر لینا. بولی لگی تے کوڑیاں دے بھاو ایک گیا. واہ عشقہ تیرے بلے بلے. ایک دن اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی صلی اللہ علیہ وسلم دا بچپن ہے تے آپ نے بچپن تے آئینہ دیکھیا تے اپنا حسن آئینے چ ویکھیا نا تے آپ نو خیال آیا میں نبی ہاں, میرا ابو بھی نبی ہے, میرا دادا بھی نبی تے میرا پردادا بھی نبی. میرے نبی نے فرمایا کریم ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم, یعنی یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم, نسل کریمہ دی. بچپن چ حضرت یوسف نے حسن ویکھیا آئینے دے اندر تے آپ نے خیال آیا میں تے نبیاں دا پتر ہاں, یہ کدے غلاماں دا پتر ہوندا تے میں غلاماں دا پتر بن کے بازار چ وکنا سی تے جتنا میں سونا نا بڑا میں مہنگا وکنا سی. حسن تے مان آ گیا تے جدو مصر دی منڈی چ بولی لگی 32 کھوٹے سکیاں تے وک گئے. کھوٹے سکیاں اتوں آواز آئی حسن تے مان نہ کریں میں کھوٹے سکیاں تے وکا دینا. جدو عشق دی منڈی چ بولی لگی نا پھر تے او یوسف تے مصر دا بازار ہے تے عزیز مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری. اجے بھی پلہ یوسف والا دس دا پیائے پاری. اتھے خزانے سارے ایک پاسے تے یوسف ایک پاسے ترکڑی چ رکھے گئے تے خزانے سارے مک گئے تے یوسف دا مول ہی نہیں پیا لگدا. تے رو کے حضرت یوسف نے آسمان ول ویکھ کے عرض کیتی اتھے 32 کھوٹے سکیاں تے وکا دیتا, اتھے خزانے مک گئے تے اجے بھی نہیں وکدا. تے آ کیڑی رمز ہے؟ اتو آواز آئی اتھے ویراں وکایا سی اتھے اسی پہ وکانے. اتھے ویراں وکایا سی. واہ عشقہ تیرے بلے بلے. اتھے تے یوسف ورگے سونے وک گئے تے او دا تے رنگ ہی کالا سی. او تے ہے ہی غلام سی. کوڑیاں دے بھاو ایک گیا مکے دی منڈی دے اندر. خریدن والا لیا کے تے گھر بٹھا کے کہنے لگا تینوں پتہ میں کیوں خرید کے لے آیا؟ آکھیا جی دسو میرا ڈیوٹی کی ہے, میرے واسطے حکم کی ہے. آکھیا اونٹ چاریا کر. جڑے عرب دے اندر گئے انہوں نے پتہ کہ عرب دے اندر اونٹ چارنا گرمی دے اندر بڑا مشکل کام ہے. کہنے لگا سارا دن میرے اونٹ چاریا کرتے, شام نو میں تینوں ایک دانے دی بوری دے مانگا چکی پیس کے او دانے دی بوری نو روزانہ آٹا بنانا ہے. یعنی نہ دن نو آرام ہے نہ تو رات نو آرام ہے. صبح ہوتی ہے شام ہوتی ہے زندگی یوں ہی تمام ہوتی ہے. مہار پکڑی تے اونٹ چارن ٹور پہ مکے دی چراگاہ دے اندر. فیصل آباد دے نوجوانوں 59 چک والیو قرب و جوار تو امن والیو انہا حبشیاں نو اللہ نے رنگ کالا تے آواز بڑی سونی دیتی ہوتی ہے. بلال حبشی جڑے ویلے اونٹ چار دے نالے دنیا دے نغمے گاندے نے. ایک دن بلال دی آواز پہاڑاں نہ ٹکرا کے فرشتیاں دے کنا چ پے گئی. فرشتیاں نو وجہ دیا گیا عرض کیتی اللہ
ਇਹਦੀ आवाज बड़ी सुरीली है, ये दुनिया दे नगमे पिया गांदा है। अल्लाह ने फरमाया फरिश्ते ठहर जाओ, इन्हों मैं अपने यार दी गुलामी देवांगा। एक दिन आवाज दी आवेगी, नगमा मेरा आवेगा, जग भी सुनिया करेगा, रब भी सुनिया करेगा। एक दिन जिंदाबाद। अल्लामा इकबाल ने उसे नगमे दे बारे फरमाया, अज़ां अज़ल से तेरे इश्क का तराना बनी, नमाज फकत तेरी दीद का बहाना बनी, अदाए दीद सरापा नियाज थी तेरी, किसी को देखते रहना नमाज थी तेरी। गिरामी कदर हजरात बिलाल फिर जदों ऊंट चार रहे ना ते आवाज सुन के फरिश्ते आख्या ये दुनिया दे नगमे गांदा है, आवाज ही एक दिन नगमा साडा होवेगा ते आवाज इदी होवेगी। ओ वेला आउन वाला है। गिरामी कदर हजरात ऊंट चार के बिलाल घर आए ना ते चक्की पीस रहे ते फरमाते ने ओ करीब एक नाल ही गुलाम है, वो भी चक्की पीसदा, वो चक्की उठा के बिलाल दे करीब ले आया ते बिलाल ने फरमाया तेरा नाम की है? उन्हें आख्या मेरा नाम अम्मार बिन यासिर। ते पूछा तेरा नाम की है? आख्या मेरा नाम बिलाल। दोवें गुलाम यार बन गए। हुण रात नूं कट्ठियां बैठ के चक्की पीस देन, चक्की पीस देन। अचानक एक दिन चक्की पीस दिया, बिलाल फरमाते ने आओ सामने दरवाजे दे सामने एक सोना जा गुजरिया, वो गुजरिया कि मेरा दिल भी नाल ही लै गया। बिलाल अम्मार दे कंधे ते हाथ रख के फरमाते ने अम्मार ओ जेड़ा सामने सोना जा गुजरिया ये कौन है? अम्मार फरमा लगे तेनों नहीं पता? आख्या मैं नवा मक्के आया, मैनू नहीं पता कौन है। आख्या इहदा नाम मुहम्मद है, ये अरब दे सरदारां दा बेटा है, ये कुरैश दे सरदारां दा पुत्र है, ये काबे दे मतवल्ली दा पुत्र है, इहदा नाम मुहम्मद है। इहदी सूरत भी सोहनी, इहदी सीरत भी सोहनी, ते मक्के दे लोग इहनू मुहम्मद थोड़ा बुलांदे ने ते सादिक ते अमीन कह के बहुता बुलांदे ने। बिलाल फरमाते ने की गुजरिया मेरा दिल भी। तर्जमा करा मियां मुहम्मद बख्श दी जुबान है। चलो तुसी नहीं बोले फिर कदे सही। थोड़ा लंगर घरों खा के आया करो, है बंदा सुभान अल्लाह कह जो हो जाता है। ते जिदी अम्मी ने लंगर खवा के आख्या ना पुत्रा जा तेनों मैं मुहम्मद दे लंगर ते पालिया, ओ बोले सुभान अल्लाह। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। आरफे खड़ी रहमतुल्लाह अलैह फरमाते हैं काले कुंडल काले कुंडल जुल्फ़े महीद चाल छले हुन केड़ा नले आँखें मिला मुहम्मद लुट खड़े दिल मेरा। आँख नले आँखें मिला मुहम्मद लुट खड़े दिल मेरा। फरमाते ने सोना की गया दिल भी नाल ही ला गया। हुन बिलाल फरमाते ने मैं दरवाजे पीछे छुप के रस्ते उड़ीकना किधरे ओ सोना माही गुजरे थे फिर किधरे नजरी आवे फिर वेखा। एक दिन ना बिलाल नूं हजरत अम्मार बिन यासिर ने वेखिया कि हजरत अम्मार नूं ना मार मार के ना काफी ना ते बिलाल दे कमरे च बेहोश करके सटिया। अद्धी रात वेले बिलाल ने पानी सट के होश दिला के ना ते अम्मार नूं फरमाते ने तेनू क्यों मार पई, तू को गलती की थी? कह लगा बिलाल वेख मैं इन्होंने कहना रब इको ही है, ये मारते ने। ते बिलाल हस के फरमाते ने फिर मारा ते तेनों पैनियां चाहिए ना। तेनों किने आख्या रब एक है? तेनों नहीं पता काबे च जेड़े 360 खुदा ने वो जेड़े पुत बनाई के रखे ने वो सारे खुदा ने। तेनों किने आख्या रब एक है? रब भी कदे एक होया है? ते अम्मार कहंदे ने मेरा माही ते कहंदा रब इको ही है। ते बिलाल फरमाते ने तेरा महबूब कौन है?
تے عمار کہندے او جڑا دروازے چ سونا جا گزردا تے تینوں سونا لگدا نا اوہی میرا رسول تے میرا محبوب تے میرا مطلوب ہے او کہندا رب اکو ہی ہے بلال نہ سوچی جے پے گئے عمار موڑے تے ہاتھ رکھ کے فرماندے نے کی پیا سوچنا ہے تے بلال فرماندے نے اینے رباں کولوں ساڈے کام نہیں ہوندے تے ایک رب کیڑے کیڑے کام کرے گا اونج عقل تے نہیں مانتی کہ رب ایک ہوے گا پر جے او کہندا ہے نا پھر ایک ہی ہوے گا جو سونا کہندا ہے نا پھر ایک ہی ہوے گا ایک ہی ہوے گا ایک ہی ہوے گا تائیوں بلال حبشی نے کلمہ پڑھیا لوگ کہندے نے کلمہ کیوں پڑھیا آپ فرماتے نے کسے نے چن ٹوٹدا وے کہ کلمہ پڑھیا کسے نے سورج مڑدا وے کہ کلمہ پڑھیا کسے نے درختاں نوں ٹردیاں وے کہ کلمہ پڑھیا کسے نے پتھراں نوں کلمہ پڑھدا وے کہ کلمہ پڑھیا فرماتے سن میں ایک ہی بلال کنے محمد مکھ وے کہ کلمہ پڑھیا فرماتے میں تے یار دا مکھ وے کہ کلمہ پڑھیا تو ایڈا سونا تیرا رب کنوں کو سونا ہوئے گا ترجمہ کراں جا کو سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے میں ممبر رسول تے بیٹھا سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تو دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمدیاں لہرہ ہون سونے دا نام آوے سبحان اللہ ہر لہر چھوٹے نکل دی دے نہ کر دینا عشق کردہ صدا بھی کر دینا اجے تے میں شروع ہو رہے ہیں اجے تے میں بلال حبشی دا صرف تعارف کرامن لگا عشق تے اجے میں چھیڑنا ہے اچھا بولو سبحان اللہ شاہ جی مولوی کھنگورا مارے نا تے نال دے نو کونی مار کے کہندے نے گیا ہی تے اسی آکھے نا سبحان اللہ کہو تے ایڈے سیانے دل چی کر لیندے نے نہیں اچھا بولو سبحان اللہ فرشتے جھک جھک تانوں سلام کرن آؤ ویکھو نبی دے عشق دیاں گلاں ہوندیاں سننی سبحان اللہ پہ آکھ دے بلال حبشی فرماتے نے میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن کتوں دے لگی مسافر خانہ دا کچھ سکلین بچہ ہے بھائی پوری محفل زین لڑکا مسافر خانہ دا بھائی کوئی ہے جڑا بھی ہے انہوں گھر بھیج دیو فوراں انہوں دے گھر ایمرجنسی ہے فوراں گھر ڈاکٹر لطیف صاحب وہ بھی سال کر گئے نیٹ وہ انہوں دا جڑا بھی عزیز جو گھر چلا جائے توجہ ہے تک باری سبحان اللہ بولو بھائی اللہ انہوں دے درجات دی بلندی فرمائے تے اللہ انہوں دی آخرت دی منزل آسان فرمائے بلال حبشی نے جب رخ مصطفیٰ نو بیکھیا تے کلمہ پڑھ لیا گرامی قدر حضرات پھر اس طرح کر کے نہ بالاں تو پکڑ کے تے جھوڑا مار کے نہ تے ابو جال کے اندر 10 محمد دا دامن چھڑنے کے نہیں تے بلال دے بل انج آنکھیں چاک پا کے فرماندے نے ویکھ کے فرماندے نے نہ چھڑنا تے کی کرے گا میرے بل بیکو انج جھوڑا مار کے کہندا بلال تے بلال دی آنکھیں چاک پا کے نہ تے فرماندے نے کیا ہے تسی سمجھے نہیں اے او ویلا جدو
غلام اپنے آقا دی جُتی نو دھوپ وچ چک کے چھاویں کردا تے مار پیندی ہے کہ اپنے مالک دی جُتی نو ہاتھ کیوں لگایا. پر اج تے عجیب منظر ہو گیا, جڑے لہجے نال چودھری پیا بولاندا ہے اسے لہجے نال غلام پیا بولاندا ہے. تے او کہن لگا اوئے بلال, بلال فرماندے نے کیا اوئے ہن تسی پوچھو گے ایسی صاحب یہ کی ہے, ایدا بھی ترجمہ کراں. سبحان اللہ, بولے ہی نہیں سبحان اللہ. میں نے پتا مست ہو گئے ہو, پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے. عشق دی مستی جی بولی جو سبحان اللہ. ایک دن نبی پاک نو کسی آکے آکھا کہ بلال مکی دی گلیاں چ بڑا آکڑ کے چلدا ہے. نبی پاک نے فرمایا بلال نو بلاؤ. بلال آئے نا تے نبی پاک نے فرمایا وعباد الرحمن الذین یما, جڑے رب دے بندے نو آکڑ کے نہیں چلدے او زمین تے عاجزی نال چلدے نے. بلال نے آکھا بالکل ٹھیک میرے رب نے فرمایا جی. حضور نے فرمایا اللہ کہندا ولا تمشی فی الارض مرحا, زمین تے اکڑ کے نہ چلو. بلال نے آکھا جی یہ بھی میرے رب نے بالکل ٹھیک فرمایا ہے. حضور نے فرمایا پھر تو کیوں اکڑ کے چلنا ہے. بلال دیئے تے نکل چیخاں گئیاں, عرض کی تھی میں غلام, میرا ابا غلام, میرا دادا غلام, میں حبشی, میرا رنگ کالا, پلے میرے یا رسول اللہ تیرے عشق دے سوا ہے کچھ نہیں تے میں کی آکڑنا ہے. تو انہوں کنے آکھے یا رسول اللہ میں آکڑنا. حضور نے فرمایا لوگ کہندے نے بلال آکڑ دے, بلال آکڑ کے ٹر دے. ان بلال دا جواب سنے آجے. بلال حبشی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا جے سچی پوچھنا مینوں آکڑا تو دتیاں. عرض کی تھی کملی والے میں تے مارا کھاندا رہا ہوں, جدوں دا تیرا عشق کما کے امیر ہویا ہوں. اج کوئی کافر اکڑ کے گزر جاوے ادھروں تیرے عشق دی آواز ہوندی ہے بلال آکڑ, بلال آکڑ, بلال آکڑ. اے جھوٹا ہو کے آکڑ سکدا ہے, تو سچا ہو کے بھی آکڑ سکنا. عرض کیتی غریباں دا پکھ کرن والے سانو ماڑیاں نو تے اکڑاں ہی کیوں دتی. بلال ہتھے جوڑ کے کہن لگے عربی سلطان آیا, بھئی کوئی عربی سلطان آیا, کوئی عربی سلطان آیا. ان جدے جدے کھلایا ہاتھ چکے آکھے عربی سلطان آیا, بھئی عربی سلطان آیا. اے نیمیاں اچیاں دے سونا فرق مٹانا. ان نیمیاں اچیاں دے سونا فرق مٹانا آیا. میرے آقا علیہ السلام دے غلام وال ویکھ کے نہ تے چودھری نے آکھا ہوئے بلال, تے بلال دی اکھے چک پا کے فرماتے نے کیا ہوئے. کہندا کچھ نہیں. فرمایا ہن بول. کہنے لگا میں ایک گل کرنی ہے. فرمایا کہنا. کہنے لگا میں تینوں مار مار کے تھک گیا, تو مار کا کے تھکیا ہی نہیں, ہائے نہیں کردا, روندا نہیں, کرلاوندا نہیں. بلال تینوں درد نہیں ہوندا. بلال فرماندے نے قریب آ. وہ قریب ہویا. فرمایا کان وچ میری گل سنو. نے کان قریب کیتا تے فرماندے نے ہے تو بے ایمان ہے, مینوں ایمان نال دسی کدے عشق کیتا ہی. کہندا او کی ہوندا. فرمایا جاؤ لانتیا تے پتہ ہی اونوں ہوندا جنے کیتا ہوئے. فرمایا تینوں کی پتا ہوئے عشق کیڑی بلا دا نا ہے. کہنے لگا میں تینوں درد پوچھنا, تو عشق پہ سنانا ہے. آپ نے فرمایا عشق کردہ سزا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا. عشق کردہ سزا اپنی مرضی دے کم نائے راوے خدا نا قراوے خدا. اے جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا. کہنے لگا بلال میں تیری جان کر دے گا. فرمایا کر دے میری جان کر دے, تے محمد ایمان ہی نہ رہا, میں رب دی جان کی کرنی. فرمایا کر دے تو میری جان ہی کر دے.
وہ ماردا ہے وہ جنہ زور نال ماردا بلال ہونی اچھی آواز نہ کہندا احد اچھی بول کے احد پکاردا سی کافر ہار جاندے او نہیں ہاردا سی او مار کے کہندا 10 محمد دا دامن چھڑنے کے نہیں فرمایا نہیں چھڑنا مارن والے مار مار کے تھک گئے ان سر چک والے ہو فیصلہ بادی ہو جدو میں شاہ جی کے بلا حضور میں بچپن چ اپنے والد گرامی خطیب پاکستان حضرت علامہ مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ نے بچپن چ پروگرام تے جانا تے میں اس طرح قریب بیٹھا ہوندا سا والد صاحب نے جدو تقریر کرنی نا تے انہاں نے جدو ذکر کرنا نا کہ بلال حبشی نو اینی مار پئی ابراہیم خلیل اللہ نے اگ وچ چھال مار دتی اللہ دے نبیاں دے ٹکڑے ٹکڑے کر دتے گئے آرے ہیٹھاں لیا کے تے میں بچپن چ سوچنا قریب بیٹھ کے یہ جڑے اللہ والے سن انہاں نو مار کیوں پیندی سی میں بچپن چو سوچنا مارتے ابو جہل نو پہنی چاہی دی سی اللہ دا دشمن سی مارتے نمرود نو پہنی چاہی دی سی ربوبیت دے دعوے کردہ سی مارتے فرعون تے شداد تے حمان نو پہنی چاہی دی سن جنہ ربوبیت دے دعوے کیتے تے رب نہ متھے لگائے اے جڑے عشق والے انہاں نو مار کیوں پہندی میں ساری زندگی سوچ دریا میں نو گل سمجھ چنا آئی پر میں نو کسے صوفی نے سمجھایا انہیں آکھیا کہ او جڑیاں مائیاں وڈیریاں بازار چو برتن لین جاندیاں سن نا مٹی دے برتن ہوندے سن مائی نے کوئی کنالی لینی کوئی طباق لینا کوئی پیالہ لینا کوئی برتن لینا نا انہوں اس طرح کر کے نا تلی تے رکھے تے مائی اس طرح ٹھوک کے بجا کے ویکھنا تے آواز تو محسوس کرنا جے آواز کچی تے پلی ہونی نا تے دکاندار نو برتن واپس کر کے کہنا انہوں پکاؤ اے پٹھی چو کچا ہی نکل آیا انہوں ہور پکاؤ تے جے کھنک دی آواز ہونی تے خرید لینا پانڈا پکا ہے تے صوفی صاحب میں نو کہہ لگے آسی صاحب کچا پانڈا تے پینڈ دی مائی نہیں خرید دی انسان بھی جدو عشق دی منڈی چو وکن آؤں دا نا پھر یار بھی ٹھوک کے بجا کے بیخدا کہ درے کچا ہی تے نہیں آگیا پھر سائیں میں ٹھوک کے بجا کے چیک کر دینے کدھر کچا ہی تے نہیں آگیا پھر انہوں عشق دی پٹھی چ پکایا جاندہ ہے پٹھی چ پکایا جاندہ ہے پھر مار مار کے پکایا جاندہ ہے حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ توسے دی گلی چ جا رہے تھے چھوٹے چھوٹے بچے نا بیری دے درخت نو پتھر پہ مار دیں اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کدی زندگی چ تساں بزرگ بھی بیٹھے کدے ویکھیا ہوئے کسے ککر دے بوٹے نو پتھر ماریا ہوئے بولو نہیں نا یا تے لوگ جامنو دے درخت نو مار دیں یا بیری نو آم دے درخت نو انگوراں دی ویل نو پتہ لگ گیا کہ پتھر انہوں پہندے نے جنہوں پھل لگا ہوئے جڑے درخت نو پھل نہیں نہ لگدا انہوں پتھر بھی نہیں پہندے جے تینوں بھی کو پتھر مار دے وے تینوں کو مندہ بول دے وے نا تے سمجھیا کر منوں کچھ لگ گئے شکر کر تینوں کنڈے نہیں لگے تینوں پھل لگ گئے اور پھر درخت دی عظمت ویکھ وہ پتھر کھا کے نا تے پھل دیندا ہے نیک انسان دی بھی اے صفت ہوندی ہے او مندہ کوئی بولے او چنگا ہی بولدا ہے انسان دی صرف درخت والی ہونی چاہیے اپنا بہ جے بیگانہ پہ جے سارے تے چھاں کر دیندا ہے ٹھیک ہے حضرت خواجہ سلیمان توسوی نے ویکھیا کہ ایک بیری دے درخت نو بچے پتھر مار دینا تے ایک پتھر آ کے پیشانی تے لگ گیا آپ دا خون نکلیا تے آپ نے اس بچے نو قریب کر کے نہ فرما بیٹا میں نو کیوں ماریا بچہ روئی جاوے کہ میں نو مارن کے کہنے لگا بابا جی میں تو ہنو نہیں ماریا فرما کنو ماریا کہندہ میں وہ بیری نو پیا ماردہ سا تے آپ لجپال سن فرمایا چل میں نو نہیں ماریا تے انہوں کیوں مارنا ہے کہنے لگا بابا جی میں پتھر مارنا ہوں بیر سٹ دیئے خواجہ سلیمان توسوی چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا نا تے ویکھا بچہ پہ دوڑ دا سی انہوں جا کے پچھو جفا مار کے سینے لگا کے نا تے سارے فیض عطا کر کے ولایت دیا ساری منزلہ طے کرا دیتی ہیں فرما دینے تینوں نکے جنوں پتہ ہے بیری نو پتھر ماریے تے بیری بیر دین دیئے فرمایا بیری نو پتھر ماریے بیری بیر دین دیئے ولی نو پتھر ماریے ولی کچھ نہیں دین دا ایک کوئی نگاہ کیتی تے ولی بنا دیتا میری ملت دے نوجوانوں پتہ لگیا پتھر مارا انہوں نے پہندی ہیں جنہوں نے پھل لگے ہون جڑے مقبول ہون امتحان انہوں نے دینے پہندے بلال جدو امتحان دے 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 کے پک گئے نا ایک دن نبی پاک صحابہ چ بیٹھ کے فرمایا کوئی ہوئے جڑا میرا بلال ہی خرید لے
اور نکرے عشق دی دنیا دا امام حضرت ابو بکر صدیق بیٹھے اٹھ کے نا تے دروازے وال ٹر پے کہ آکھے چل ایک غلام اپنی مرضی دا خریدنے تے ایک یار دی مرضی دا خرید لینے ہاں ٹرے نا تے آپ دروازے چ پہنچے تے نبی پاک فرما دے نے جڑا بلال نو خریدن جاوے میرا حصہ لے جاوے تے صدیق مڑ کے کہندے نے سونیا حصے تے شریکاں نال کری دینے حبیباں نال کوئی حصے تے نہیں نہ کری دے حبیبہ نال کوئی حصے تے نہیں کری دے حصے تے شریکاں نال کری دینے یار ویکھو نا پرا دا شریک ہوئے باپ دی دولت ادھے ادھے دے شریک ہوندے نے باپ چلا جائے تے دو پتر ہوون تے ادھی ادھی دولت دوواں نو شریک ہو گئے نا ادھی ادھی دولت دے تے جیڑا ہوئے نا شریک او دے نال ادھا ادھا کری دے تے جیڑا ہوئے نا حبیب اونوں آکھیدا جی کلی وی تواڈی جلی وی تواڈی تے اسی وی تواڈے ہی ہاں پتہ لگیا شریک ادھے دا وارث ہوندا ہے حبیب سارے دا مالک ہوندا ہے حبیب سارے دا مالک ہوندا ہے صدیق نے مڑ کے آکھیا سونیا تیرے نال حصے کی کراں تو کوئی شریک تے نہیں تو تے حبیب سونیا سارا کچھ ہی تیرا آئے نا تے او مکے دے چوک وچ حضرت بلال نو امیہ پہ مارے بلال بے ہوش کئی من دا پتھر سینے تے جیڑا گزردا نا بازار چ او جو ہاتھ چاوندا بلال نو مار کے گزر جاندا ہے لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشے پہ ویکھدے حضرت ابو بکر بھی گزرے فرماتے نے کیوں مارنا اس غریب نو اونے تیرا کی بگاڑیا ہے امیہ بڑے غصے نہ کہنے لگا ابو بکر انہاں غلاماں نو تو ہی بگاڑیا ہے اے ساڈے اگے بولن لگ پے نے انہاں تو ہی بگاڑیا ہے ایڈا غصہ لگ دی تے خرید لے فرمایا بولی بول میں گھروں ایسے کام آیا بولی بول ان امیہ دا خیال سی میں بلال بے سامنے اج قتل کرنے واسطے لے کے آیا تاکہ دوسرے غلام ڈر دیا محمد دا کلمہ نہ پڑھن ان خیال آیا ہن میں منہ چ کہہ بیٹھا کہ خرید لے کہنے لگا ہووے نہ تے بولی ایڈی اونچی بولا ابو بکر خریدے ہی نہ سوچ کے کہنے لگا جے خریدنا ہے نا تے 1000 درہم لواں گا واہ صدیق میں تیری عظمت تو صدقے جاواں 1000 درہم دی تھیلی کڈی تے امیہ دی تلی تے رکھ کے فرمایا لے بلال دا مل خرید لیا کہنے لگا نہ مینوں غلطی لگ گئی اتے میں 2000 کہنے سن صدیق نے دوسرے 1000 دی تھیلی بھی دی تلی تے رکھی کہنے لگا اج سودا پکا نہیں ہویا او جڑا تیرے کول غلام ہے نا مصر دا نشتاس بڑا سونا خوبصورت غلام سی بڑا کاریگر اپنے مالک نو روزانہ بڑے پیسے کما کے دیندا سی کہنے لگا او بھی مینوں دے دے صدیق نے فرمایا او بھی تیرا کہنے لگا او دی بیوی فرمایا او بھی تیری لونڈی کہنے لگا او دے بچے فرمایا او بھی تیرے غلام لوگ کٹھے ہو گئے گرما گرمی ہو گئی تے بازار دے لوگ کہنے لگے امیہ کو حیا کر کیوں موقع کر کے سودا کر کے مکرنا کیوں ہے امیہ تو گل نہ بنی کہنے لگا جا ابو بکر لے جا بلال نو بلال دے سینے تو کئی من دا پتھر ہٹا کے نا تے دامن پکڑ کے ہلا کے فرماتے نے اٹھ بلال تیرے خریدار آگے نہیں اٹھ بلال خریدار آئے نہیں نوجوانو بلال تو اٹھ کے نہ جاوے اتنے زخم بلال دے سینے تے اتنے زخم بلال دے جسم ہوتے صدیق نے آسرا دے کے اٹھایا تے بازو اپنے کندھے تے رکھ کے ٹرے نا تے سارے بازار والے مکی پہ ویکھ دے تے او حضرت صدیق اکبر گئے تے امیہ آواز دے کے کہندا ابو بکر ذرا گل سن آپ نے مڑ کے فرمایا جی کہنے لگا میں تے سنیا سی تو عرب دا بڑا سیانا تاجر ہے پر اج تے بڑے گھاٹے دا مل کیتا ہی آپ نے فرمایا کیویں کہنے لگا ایک کالے رنگ دے بلال نو میں کوڈیاں دے بھا ویچاں تے کوئی نہ خریدے ہزاراں دا خرید کے لے چلے ہیں ایڈے گھاٹے دا سودا کیتا ہی صدیق مڑ کے کہنے لگے میں واقعی بڑا سیانا آپ نے فرمایا گھاٹے دا میں نہیں تو سودا کر لے آئے امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے فرمایا جائے ظالمہ ایڈا مہنگا بلال ہزاراں دا بیچ دیتا ہی فرمایا اج کدے روم تے فارس دی بادشاہی منگ دو میں بلال دے قدمہ دوبار دینی سی امیہ کہنے لگا میں تے ہزاراں کمائے نے فرمایا ایڈا مہنگا بلال ایڈا سستا بیچ دیتا ہی فرمایا اے میرے یار نو پسند آ گیا ہے اینو خریدنا واسطے اج کدے مینوں وکنا پیندا آپ وک جانا سی بلال خرید لینا تو آواز آ رہی ہے گرامی قدر بلال جدو آئے نا نبی پاک دی بارگاہ نوجوانوں اس طرح دروازہ کھلیا تو میرے نبی دی نگاہ بلال دے بیت حضور اٹھ کے کھڑے ہو گئے اکھا بند کر کے منظر سوچو جدو بلال دا ایک بازو صدیق دے موڑے آتے تھے ایک مصطفیٰ دے موڑے آتے
میرے نبی لیا کے سامنے بٹھایا تو بلال دی اکھیاں نیمیاں تو روئی جا رہے. میرے نبی فرمایا بلال اکھیاں اٹھا کے میرے وال ویکھ. تو بلال رو کے عرض کی تھی اسا غلامہ کدے مالکاں دے چہرے نہیں ویکھے بڑی مار پیندی ہے. میرے نبی نے فرمایا ہن دنیا دار دا غلام نہیں بنیا خدا دے یار دا غلام بنیا ہے. فرمایا ہن نگاہاں جھکا کے نہیں ہن نگاہاں اٹھا کے جیا کر. بس بلال آگے اذان دے ڈیوٹی لگ گئی. انہیں پہلے دن کرنا چنگلی لے کے جدو اذان پڑی نا او دی آواز ہواواں چ لہرا کے جدو فرشتے دے کرنا چ پئی تے فرشتہ نو وجد ہی آ گیا. اللہ فرما فرشتوں یاد کرو آکھیا سی نا ایک دن آواز دی ہوئے گی نغمہ میرا ہوئے گا جگ بھی سنے گا تے رب بھی سنے گا. پھر ایڈی مٹھی اذان پڑھ دے اتنی مٹھی اذان پڑھ دے. داتا صاحب اپنی کتاب کشف المحجوب فرمان دینے نبی پاک نے کسی سفر تو تھک کے مدینے آنا تو مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاة. حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاؤے. ایڈی مٹھی اذان پڑھ دے ایڈی مٹھی اذان پڑھ دے. پڑھا رانا فیم صاحب کہہ رہے ہیں سنا دیو تو اڈا کی جاندہ کہہ رہے ہیں سنا دیو. تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. کئی بیلی گھروں صلاح کر کے آندے اج مولوی ٹیلہ لے میں نہیں بولنا. میں نے 23 سال گزر گئے نے خطابت کر دیا. انہاں 23 سالہ چ میں ہند سے دنیا پھر کے ویکھ لی پر یقین کرو انہاں بندیاں نو میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دے آئیو. بولو سبحان اللہ. یا اللہ جڑا یہ تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. اے ہونے لگ پتہ جانا وے کیونکہ امی نو جی تے کہندہ ہی کوئی نہ تے ابو نو تے کوئی مقدرہ والا. ایک کی بندہ جنو جی کہندے ہو وہ تو آنو پتہ ہی ہے جیاں نو جی کہی جاندے ہیں. میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ آکھو پر اپنی ماں نو جی آکھیا کرو. او بولے جڑا اپنی امی نو جی کہہ کے بولا. یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جائے. جڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ جو گناہ سارے معاف کرا کے جاؤ. بلال کرنا چنگلیاں لے کے فرما دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ. اس تو اگے بھی میں پڑھا پر میں نے کہ گل یاد آ گئی میرا دل کر دا پہلے میں تو سنا دے. بلال حبشی نے مدینے اذان پڑھنی نا تے مدینے مسجد نبی دے نال ایک یہودی دا مکان سی. ایک دن بلال شاہ جی اذان پڑھی نا تے او یہودی حضرت بلال کو لا کے بیٹھ گیا کہنے لگا بلال تو اس دکاندار دا بھی ادھار دینا ہے او دا بھی ادھار دینا ہے او دا بھی ادھار دینا ہے تے تو انہاں دا جو ادھار دینا تے تینوں پتہ میرا مدینے ایڈا بڑا جنرل سٹور ہے تو میرے کو ادھار لیا کر کلے کو جدوں پیسے ہون دے دے میں. بلال حبشی نے بھی خیال آیا میں جو انہیں ادھار بلال دا اپنا نہیں اے نبی پاک دا ادھار ہوندہ سی تے حضور دا بھی اپنا نہیں کسے منگتے نے ہونا تے حضور نے فرمانا بلال انہوں ادھار لے کے دے دے جدو ہون گے میں دکاندار نو دے دے منگتا خالی نہیں جانا چاہیے. بلال حبشی ادھے کو ادھار خریدن لگ پہ انہیں کیوں یہ گل کی تھی اصل وجہ سی ادھا گھر سی مسجد نبی دے نال. بلال حبشی جدو اذان پڑھنی تے آپ نے فرمانا اللہ اکبر اللہ اکبر. ادھر بلال اذان پڑھنی تے یہودی نے نہ جومنا. آواز ہی بڑی سریلی سی. بلال نے اذان پڑھنی تو انہیں جھومنا تے انہیں ایک دن خیال آئے جے میں انج جھومنا تے سارے یہودیاں دا آئی حال ہوندہ ہوئے گا تے او نہ ہوئے بلال اذان پڑھی جاوے تے یہودی مسلمان ہوندے جاون تے میں بلال دا انتظام نہ کر لواں.
انہوں ادھار دے مانگا جدو پیسے چکھے ہو جانے دے کل ادھار واپس نہیں کیتا جانا تے میں انہوں اپنا غلام بنا لماگا بے این ہی اس طرح ہویا وہ ادھار خرید دے رہے نا حضرت بلال تے جدو 5-7 لکھ دا ادھار ہو گیا نا تے ایک دن آپ نے اذان پڑھی تھی وہ یہودی آگیا مسجد نبی چاہیے چودری نال لے کے تے بلال نے کہنے لگا بلال تین کو 3 دن دے وچ میرا ادھار واپس کر جے ادھار واپس نہ کیتا تے میں تینوں اپنا غلام بنا لینا ہے بلال روندے نبی پاک کو لاگے عرض کی یا رسول اللہ اس یہودی نے میرا دھوکہ کیتا ہے یا رسول اللہ میرے کو تے پیسے نہیں کہ میں ادھار دے سکا حضور نے فرمایا فی الوقت تے میرے کل بھی نہیں بلال نے جتی پہنی تلوار کندے نہ لٹکائی تے مدینہ چھڑ کے ٹر پہ آج تو دی کل کائنات سی آج تے کل کائنات سی ایک جتی تے ایک تلوار ٹر پہ عد کیتی یا رسول اللہ جد پیسے ہون گے نا تے میں نے بلا لیو تے میں آ جاواں گا بلال روندے مدینہ دی گلی چ جا رہے تے ادھر نا طائف دے سردار نے میرے نبی نو 4 اونٹ سامان دے لدے ہوئے تحفہ بھیج دیتا اونٹ در مصطفیٰ تے آگے تے میرے نبی فرمایا دوڑو کو میرے بلال نو بلاؤ ادھر بلال آئے تے نبی پاک نے فرمایا اونٹا دی مہار پکڑتے جا یہودی کو انہوں نے کہا کر اپنا حساب کتاب بلال نے اونٹ دی مہار رکھی کندے تے 4 اونٹ لے کے یہودی دے دکان تے ٹر گئے انہوں فرمایا دینے کرو اپنا حساب کتاب نوجوانوں نے جدو حساب کیتا تے 3 اونٹوں دا سامان بنیا حضرت بلال نے 3 اونٹ دے سامان انہوں دیتا چوتھے اونٹ دی مہار اپنے کندھے تے رکھ کے مصطفیٰ دے گھر والے ٹر پے نالے ٹرے آؤندے نالے فرماندے نے میرا راکھا کملی والا ہے مینوں کون مٹاون والا ہے میرا راکھا کملی والا ہے مینوں کون مٹاون میری اس سونے نال لگ گئی ہے جڑا توڑ نبھاون والا ساڈا راکھا ہی کملی والا ہے تسی بولو سبحان اللہ ایڈی مٹھی پھر اذان پڑھ دا یا جے او فتح مکہ دا دہاڑا تے میرے نبی فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ بلال رو کے عرض کی تھی میں غلام دنیا دے چودری کھلوتے نے سونے میں نہ تو چاہ کے میں ہو جاواں فرمایا تو کعبے دی چھتے چڑھ جا میں دنیا دے چودریاں نو ایو دسنا ہے او دنیا دے او چودریو تواڈے نالو محمد دے کمی دا مقام بہت آجے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دا مرید آیا تے کہنے لگا لاجپال لوگ نام نہ چودری لکھ دینے تے میرا دل کردہ میں بھی لکھا میں بھی چودری ہاں تے پہلے میں نے دسو چودری ہوندہ کونے دا مطلب کی ہوندہ ہے آپ نے فرمایا پتر مرضی تیری پر چودری 2 ہوندے نے حضور کیڑے فرمایا جدو کل مربی ہون چودری ہوندہ ہے مال ڈنگر والو وے ڈیرے داری بینک بیلنس گڑی شڈی والو وے نوکر چاکر منو چودری ہوندہ ہے انہیں عرض کی حضور ایک چودری تے دوسرا کیڑا ہوندہ ہے فرمایا پتر مربیاں والا چودری مر جے چودر مک جاندی محمد دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودر جوندی روے گی اصل چودری او ہوندے نے جڑے مصطفیٰ کریم دے فقیر ہوندے نے گرامی قدر حضرات بس پھر بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا چڑھ کعبے دی چھتے بلال جدو کعبے دی چھتے آ کے تے کرنا چنگلیاں لے کے پڑھی نا اذان آخری گلہ ہن سنو بس فجر دی اذان دا وقت قریب آ رہے بلال حبشی جڑے ویلے اذان پڑھی جا رہے ساری دنیا والے ویکھی جا رہے خیال آیا بلال اذان کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے کعبے دی چھت تے کھڑا ہے کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں لوگ بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں بلال ادھر ہی مڑی جا رہے تھے نالے کے اندر در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے تے اجازت دے وہ تے آخری کلام پڑھا حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دا سنی ماں دا پتر بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا در مرشد دا یا انج کہہ لینے مرشد مکہ
تے طالب حاجی پھر کعبہ عشق بنایا سیواری میں طواف بھی کیتا ہوں اجے دل ملنے تے آیا وچ حضور صدا ہر ویلے